اچھا ضرور اے جی ابے والے ناراض ہو گئے تو موڑ نہیں ناراض ماں دی شان آدھے پر میں آکے موڑ ہور ناراض اے بابا جیڑی ڈانگ لئی بے اچھا ہاں بھائی ایدے لین نہ تروڑو امام حسین تے اخیر کرنی میں گارنٹی نال بھی آنا تیری کائی نہیں چنگی وہ دی مرونی اخیر ہوئی گئی یا رسول اللہ جی درہ اخیر ہوئی ودی ہے سید کنجی ودی ہے لیکن میں ہمیشہ کلمے تو شروع کریں تے حسین دے اخیر کریں آئے کیونکہ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین بنا است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین لا الہ تو شروع کی تھی حسین تے مکائیے یہ دا مطلب ہے میں کیڑی سونی مکائیے انہی تے مکین دی ہوندی جیڑے بندے دے ہاتھ تلے رہے میں کو ووٹ نہیں منگو نہ کو نوٹ منگو یہ دے ہاتھ تلے رہے میں نو شکور راسی اس گال توں بھئی حسین نے کائی شاہ نہیں بچائی انہاں ہر شاہ لٹائیے تے اے ایڈے کنجوس ہیں بھئی حسین دا ووٹ ہی نہیں پا سکتے حسین دے ناتے ہاتھ تلے ہاں ذرا مل کے بنا ہاں لوٹا کے گھر دا گھر کی دا خدا دا گھر آبادے حسین دے دبادے حسین دے دبادے اللہ کرے جتنے دن دبادہ دے بہنوں خود دن دبادہ جاوے حسین دے دبادے حسین دے دبادے حسین دے دبادے مل کے ذرا حسین دے دبادے حسین دے دبادے پڑھا کے کلمہ حق دا پڑھا کے کلمہ حق دا کی تدین نو آزادے حسین دے دبادے اینو کرا لبیلی حسین دے دبادے حسین دے دبادے بابا جی نے صحیح فرمائش کی تھی ہے مولا حسین دی اوہ چھوڑ بابا چاون دے کیڑا رولا پہ بیٹھا کوئی دا پائیں دا انہوں نے چاون دے خیر ہے میں دے چاونے نے کوئی تیرے تنے اجازت چاون یہ تو خوش ہو گیا بیلی اگر ہاں بھائی حسین دے دبادے حسین دے دبادے حسین حسین دے نام دی خیرات جاون دیو حسین دے دبادے حسین دے دبادے کربلا کو کربلا کے شہنشاہ پہ ناز ہے ارے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز یوں تو لاکھوں سجدے کیے مخلوق نے ارے حسین نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے حسین دے دبادے حسین دے دبادے حسین دے دبادے ہاتھ چالا اللہ تینوں دے سی گیو دے وے ہاتھ چاہ کے بول آخری شیر بابا جی پورا ساتھ جا جیڑا تساکی بیٹھا ہاں بھائی سخاوت کینجے کرین دیئے سخاوت کینجے کرین دیئے سخاوت کینجے کرین دیئے سخاوت دسوا گل مکاؤں سخاوت کینجے کرین دیئے سخاوت کینجے کرین دیئے سخاوت کینجے کرین دیئے سخاوت کینجے کرین سخاوت کنج کرین دیئے سخی لجپال دسے آئے طریقہ ظلم روکن دا نبی دیال دسے آئے طریقہ ظلم روکن دا نبی دیال دسے آئے سنو کٹا کے بھائی منور کٹا کے سرنو سجدے زمین کربلائی اتے نمازی
کس نو آہدین علی دے لال دسیا ہائے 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 نمازی کس نو آہدین علی دے لال دسیا